غلامها جبریل ہاتھ غلامها بلغ العلا بکمالہ دھوما پیا ملکان دے وچ ہو کے ملے فلکان دے وچ آیا گیا پلکان دے وچ کشفت جا بجمالہ خالی نہ آوے در گیا جیڑھا گیا وہ در گیا پرجوش سکدام بر گیا حسنت جمیع خصالہ پو جہل ابھی مٹھ کم کرے پا اکھ دس عربی ہے جو کیا کم کرے ہتھاں وچ بول پے صلو علیہ وآلہ بیان تو پہلے میں کو شکایت قاری صادق جان صاحب کنے نہ میں کو چاہ پلئی ہے نہ پانی پلئی ایویں تو تا چاہیے ہے سیدھا سا